یعنی سب کفر اندھیرا گوایا نی کر جانن نور وکھایا نی کر جانن نور وکھایا نی پڑھو لا الہ الا اللہ محمد لے دینی بت کل سلامی پے دینی تے او کلمہ طیب کے دینی او کلمہ طیب کے دینی پڑھو لا الہ الا اللہ اللہ محمد رسول اللہ.
دفتر بیچ دکھائی گئی او پڑھ